تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ النذير أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم جناب نبی صلی اللہ علیہ وسلم اولا بالمؤمنین من انفسهم، زیادہ عزیز نے مومنانو اونا دیاں جانا تو جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم امام نے اپنیاں جانا تو وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، اور اس دیاں بیویاں اور اس نبی دیاں ازواج مطہرات امہاتہم، ایمان والیاں دیاں ماواں نے سامعین محترم، اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جس مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تواڈی پنجابی زبان دے اندر تواڈے گوش گزار کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، اے مقام عالی شان اللہ مالک الالام ذو الجلال والاکرام 21 سپارے دا رکوع 17واں، سورت دا نام سورہ احزاب، سورت دا رکوع پہلا۔ اللہ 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 والو، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ چ نازل فرما اج دے اس عظیم الشان مبارک اور مقدس پروگرام خطبہ جمعہ دے اندر میرے ذمے محبوبہ حبیب خدا مخدومہ کائنات صدیقہ کائنات سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ عابدہ زاہدہ محدثہ فقیہہ جناب ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے فضائل و مناقب بیان کرنا ہے۔ انشاءاللہ الرحمن میں اللہ دی عطا کیتی ہوئی توفیق دے مطابق اور اپنی ہمت قوت بساط کے مطابق اپنی معروضات اور گزارشات نو ایسے عنوان تے مرکوز رکھاں گا اور اپنے بیان نو اے دے تحت محدود رکھاں گا۔ اللہ اج دی میری حاضری اور تساں تمام احباب دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز۔ توجہ میری طرف رہے، اندر جگہ نہیں، اندر آن دی کوئی کوشش نہ کرے، اور ٹیپ ریکارڈا والے ادیاں میں حرکتاں نوٹ کر رہا، انہیں بڑا پریشان کیتا ہے۔ جدی ٹیپ ریکارڈ نہ چلے وہ انہوں بند کر دے، صبح اپنے دوسرے ساتھی کو لوگ کیسٹ حاصل کر لے۔ سیدہ ام المومنین جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی سیرت دے میں اج دو پہلو بیان کراں۔ ایک دا تعلق اس بات نہ ہوئے گا کہ کیا سیدہ
اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اور دیگر ازواج النبی رضی اللہ عنہن اجمعین، کیا اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اہل بیت وچوں ہیں کہ نہیں؟ نمبر 2، یہ بھی واضح کیتا جائے گا جیتا کائنات علیہ وسلم دے نال انہاں دا دیگر ازواج مطہرات نالوں امتیازی کی تعلق ہے؟ جتھوں تک اس بات دا تعلق ہے کہ ازواج مطہرات عموماً اور اہل بیت وچوں ہیں کہ نہیں؟ مینوں ایس کتاب دے اتارن والے دی قسم ہے اس مسئلے اتے گفتگو کرنا اس بات تے بحث و مناظرہ کرنا میں سمجھنا کہ انصاف دے بھی خلاف ہے، عقل و دانش دے منافی ہے، بیٹھ جا تھلے بیٹھ جا، اور نقل دے بھی منافی ہے، کتاب و سنت دے منافی ہے، اور دنیاوی تے شرعی اصطلاح دے بھی منافی۔ ایک دوست اپنے دوست نو ملتا ہے، الیک سلیک ہوں، او دے بعد وہ دوست اپنے دوست نو پوچھدا ہے، سناؤ جی گھر والیاں دا کی حال ہے؟ ہن پڑھے لکھے بھی آئے ہو، اہل خرد بھی آئے ہو، اہل ایمان نہیں بیٹھے ہو، اہل حدیث بھی آئے ہو تے اہل سنت بھی آئے ہو، میں سارے کو رب دا واسطہ دے کے جواب لینا کہ خدا را اے دسو، جدوں پرا اپنے پرا نو، ساتھی اپنے ساتھی نو، دوست اپنے دوست نو، میزبان اپنے مہمان نو پوچھدا کہ سناؤ جی گھر والیاں دا کی حال ہے، تے او دے وچوں بیوی باہر ہوندی ہے۔ ایک گھر والے عربی وچ اینو آندے نے اہل بیت، فرق زبان دا، فرق لغت دا، جنوں عربی زبان وچ اہل بیت آندے نے، اور جنوں قرآن نے اہل بیت آکھیا تے صاحب قرآن دی زبان نے
اہل بیت گردانے ہیں، اسی پنجابی تے اردو وچ اونوں گھر والے آنے۔ میرے بھائی یہ تے ساری دنیا دی اصطلاح ہے، تے آ نہ ذرا اج میں کتاب و سنت دے دلائل نال اس بات دی وضاحت کر دیواں کہ گھر وچ بچہ ہووے نہ ہووے، بیٹی ہووے نہ ہووے، کوئی داماد ہووے نہ ہووے، کوئی نواسا تے نواسی ہووے نہ ہووے، کوئی چاچا تایا ہووے نہ ہووے، کوئی بھتیجا تے بھانجا ہووے نہ ہووے، صرف بیوی ہووے، اور تنہا بیوی اتے لفظ اہل بیت قرآن نے بھی استعمال کیتا ہے اور رحمان نے بھی استعمال کیتا ہے۔ بلکہ سن لو، اصل اہل بیت ہی بیوی ہے اور باقی اولاد بالطبع اہل بیت وچ نے۔ جے کہو تے میں قرآن سناواں اور قرآن دے دریا بہا دیواں، ٹائم مک جائے، لیکن کتاب و سنت دے اے ہیرے تے موتی ختم ہون وچ نہ ہون۔ سن لو نا ذرا، آئے ایک نبی سپارہ نکل آیا 12واں تے سورت دا نام ہے سورت ہود۔ آواز آندی ہے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَىٰ قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَن جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ۔ اللہ اج قرآن دے نور نال انہاں دے سینے منور فرما، اللہ قرآن دی خوشبو نال انہاں دے دماغاں نو معطر فرما۔ اے سن لو ذرا، فَلَمَّا رَأَوْا أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِمْ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قالت يا ويلتى أَأَلِدُ وأنا عجوز وهذا بالي شيخا إن هذا لشيء عجيب۔ قالوا أتعجبين من أمر الله، ذرا دھیان کرے آجے، قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد۔ اور سن لو، آن والے آگے نا سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام دے کول، اور نہ سمجھیا کوئی مہمان آگے میں، اندر گئے تے بچڑا ذبح کیتا، تلیا پنیا پلیٹا ٹکایا، لیا کے اگے رکھ دیتا، مہماناں نو نہ پہچانیا تے نہ جانیا۔ کچھ دیر گزری تے ویکھیا کھانا پورے دا پورا پیا ہے، مہمان کھاندے ہی نہیں، کھانے وال ہاتھ بڑھاندے تے اٹھاندے ہی نہیں، اپنے جی وچ
گھبرا گئے، دل وچ خوف زدہ ہو گئے تے قرآن نقشہ کھچدا جد گھبرا گئے تے وہ جڑے مہمان نے اصل وچ فرشتے نے وہ آندے نے کالو لا تخف انا ارسلنا الی قوم لوط۔ او ابراہیم خلیل الرحمان علیہ السلام ایویں نہ گھبراؤ نہ ڈرو، تسی سانو پہچان ہی نہیں سکے، اسی تے اللہ دے فرشتے ہاں، اسی تے بائی کھاندے نہیں پیندے نہیں۔ گھبرا گئے نہ گھبرا گئے، او آندے نے لا تخف انا ارسلنا الی قوم لوط۔ اے ابراہیم جی اسی کھان پین واسطے نہیں آئے، نہ کھانے پینے ہاں، اسی تے انہاں چیزاں تو ہی مبرہ ہاں۔ ہاں ہاں اسی آئے ہاں تے تانوں بیٹے دی بشارت دین واسطے آئے ہاں تے قوم لوط تے عذاب لے کے آئے ہاں۔ بیوی کولوں کول کھلوتی ہے، اونوں اشارہ کر کے آندے نے آ ویکھ لے ہاں اینوں اسی بیٹا دینا رب والوں جو اسی یہ پیغام لے کے آئے ہاں، یہ دے کر بچہ ہو کے رہے گا۔ تے بیوی سنتی ہے فضاحکت ہسن لگ پیندی ہے تعجب وچ آ کے وامرأتہ قائمۃ، فضاحکت ہس دیے ایس عمرے بھی پتر ہو سکتا ہے، جوانی دی عمر تے اونجی ننگ گئی ہے تے وہ آندے نے فبشرنا باسحاق ومن وراء اسحاق یعقوب۔ سن لے سائرہ تینوں میرا پتر ہی نہیں ہونا، اسی اگوں او دے پتر دی بشارت اج دے جانے ہاں۔ اگوں اسحاق دا بیٹا یعقوب بھی سن لا ہو کے رہے گا۔ تے بیوی تعجب وچ آندی ہے تے آندی ہے قالت یا ویلتا، قالت یا ویلتا آلد وانا عجوز وحالا بالی شیخا ان ھذا لشیء عجیب۔ ویلا ہی ننگ ہے، رتاں بیت گئی نے، ہن کیڑا ویلا اولاد ہوندا؟ وحالا بالی شیخا، میرا خامد بھی بڈھا ہو گیا ہے تے میں بھی کبڑی ہو گئی ہاں، اے کیڑے ویلے اولاد ہوئے گی؟ ان ھذا لشیء عجیب۔ تے فرشتے گل سن کے نا بی بی سائرہ رضی اللہ تعالی عنہا دی تے اور جواب دیندے نے گل سن لو تے فیصلے کسے تے پہنچ جاؤ، گل سن لو تے کسے نتیجے تے پہنچ کے چلے جاؤ۔ آندے نے قالوا اتعجبین من امر اللہ، ہائے ہائے قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ اے میرے پیغمبر دیے بیویے، اے ابراہیم دیے گھر والیے، اتعجبین من امر اللہ، اللہ دے فیصلے تے بھی تعجب کرنی ہے، اللہ دی قدرت تے بھی تعجب کرنی ہے۔ فرمایا رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت، اہل البیت، کاموں کی والے ہو، ارد گرد تو آن والے ہو، پروانے ہو، سنو نا کلی بیوی ہے تے کی ہو رہا ہے؟ قرآن کی کہہ رہا ہے، رحمان کی کہہ رہا ہے، رحمان تے فرشتے کی کہہ رہے ہیں؟ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید۔ کلی
ابراہیم علیہ الصلوۃ والسلام دی بیوی نو اللہ دے قرآن نے اہل بیت گردانے اور پروانے ہو اجے بھی تانوں سمجھ نہیں آئی رب ہی انج تانوں سمجھائے پر میرے پیچھے پیچھے تریا میرا جی کردا میں قرآن دا ایک ہور مقام تواڈے تک پہنچا دیواں یہ سپارہ 12واں سی ہن سپارہ نکل آیا ہی 20 آواز آندی ہے اللہ فرماندے نے صدقے جاواں اللہ فرماندے نے وا اوحینا الی ام موسی ان ارضی فاذا خفت علی فالکی فی الیم ولا تخافی ولا تحزنی انا رادوا الیک وجعلوه من المرسلین اے ام موسیٰ پتر تینوں دے دیتا ہے اینو اپنی گود وچ پا لے اینو اپنی چھاتی نہ لگا لے اینو اکوے وے کے اکھیاں اپنیاں ٹھار لے دودھ پلاندی جا تے لوریاں دیندی جا اللہ جلاداں دا خطرہ ہے فرعونی کرندے آ جان گے میرے پتر نو اٹھا لے جان گے اللہ اینو قتل کر دیں گے اللہ فرماندے نے اے بی بی دھیان نہ سن لے ولا تخافی ولا تحزنی انا رادوا الیک وجعلوه من المرسلین جدو بہت ہی خطرہ محسوس کریں گی ایک صندوق چ بند کر کے اینو پانی چ روڑ دیں تے اسی اینو ضائع نہیں ہون دیواں گے اسی رڑن تے ڈبن نہیں دیواں گے بلکہ انا رادوا الیک میں ایک ویلا آئے گا اس رڑے پتر نو تیری گود وچ لے کے آواں گا اے جڑیاں نہر دیاں اے جڑیاں دریا دیاں لہراں ہون گیاں جڑے تلاطم ہون گے اے تیرے کولوں دور نہیں لے کے جان گے اے نہراں دیاں لہراں اے نہراں دیاں لہراں تیری گود وچ لے کے آؤں گیاں انا رادوا الیک وجعلوه من المرسلین ماں نے جی کیتا جدو جلاداں دا خطرہ محسوس کیتا نا ایک صندوق لے گئے وچ بچے نو بند کیتا تے دریا دے حوالے کر دیتا نہر وچ سٹ دا سن لو نا ذرا دھیان نال جدو سٹ دیتا نا تے آکھے امی میری بیٹی ہے میرے موسیٰ دی بہنے ذرا گل سن لے مینوں تے لوکاں پہچان لینا ہے تے بیٹی تینوں لوگ اجے نہیں جان دے تو اوپری اوپری بن گئے اس صندوق دے پیچھے پیچھے لگی جا تاکہ تینوں کوئی پہچان نہ سکے اے بچے دا خیال رکھی اپنے ویر دا خیال رکھی وکالت لے اختہی کسی ہے فبصرت بہی ان جنوبن وہم لا یشعرون اے صندوق رڑدا جاندا تردا تردا چلدا چلدا فرعون دے محلاں دے کولوں گزر لگدا اگے بی بی آسیہ اور انہاں دیاں نوکراں چاکراں جڑیاں نے چہل تے پہل کر رہیاں نے رڑدا صندوق نظر آیا اونوں نکلوایا اونوں کھلایا جدوں کھلایا اس صندوق بند دے وچوں ایک ایسا بچہ نظر آیا جدا مکھڑا چن نالوں بھی سونا سی تے بی بی اولاد دی بھکھی ہے بی بی اولاد دی بھکھی اللہ بے اولاداں نو اولاد نصیب فرما اے بڑی تھوڑ ہوندی جے اے آندی ہے اے فرعون جی قرۃ عین لی ولک لا تقتلوا عسى ينفعنا او نتخذ ولدا وهم لا يشعرون
اے میرے سر دیا سائیاں اے بچہ قتل نہیں کرنا. اچھا بیگم جی تسی جو آندیاں جے تے نہیں کر دے اے میریاں تے تیریاں اکھاں دی ٹھنڈک بن جائے گا. اللہ لا چنگا پھر نہیں قتل کر دے. اے بچہ روندا ہے پیاسا بھکھا ہے. اعلان ہو جاندا شاہی دربار تو کہ دائیاں نو بلایا جائے. دائیاں آ رہی نے, کو سجیوں آ رہی ہے, کو کھبیوں آ رہی ہے, کو لیندیوں آ رہی ہے, کو چڑھدیوں آ رہی ہے. ہر ایک دا خیال ہے کہ میرا اگر دودھ بچہ پی لوے گا شاہی خزانے چ میرا وظیفہ لگ جائے گا. جیڑی آندی ہے دودھ پلاندی ہے کوشش کردی ہے میرے نبی موسیٰ دودھ نہیں پیندے. جیڑی آندی ہے پیار کردی ہے محبت کردی ہے چم دی ہے چٹ دی ہے. میرے موسیٰ دودھ نہیں پیندے. ایک ہور دائی اخیر تے آندی ہے وہ لوڑیاں دیندی ہے چھاتی نہ لاندی ہے محبت کردی ہے پیار کردی ہے. آواز آندی ہے جبریل جی جی رب جی جلدی جاؤ نہ جا کے میرے موسیٰ دا منہ پھیر دیو, میرے موسیٰ دا چہرہ پھیر دیو. اللہ کی گل ہے میں کیوں دودھ نہ پین دیواں؟ فرمایا میں کسے دائی دجی دا دودھ نہیں پین دینا اس واسطے کہ میں موسیٰ دی ماں نال ہی وعدہ کر لیا ہے. میرے بھائی ساریاں دائیاں ناکام ہو جاندیاں نے. اے جیڑی موسیٰ علیہ السلام دی بہن اے بھی دروازے چو اندر چلی جاندی ہے سارا منظر تکدی ہے تے کہندی ہے او گھر والےو ایک دائی دی 10 میں بھی پانی ہاں. او گھر والےو جے اجازت ہوے ایک دائی دی 10 میں بھی پانی ہاں. جیڑی دائی دی 10 میں پاواں گی او اس بچے واسطے بڑی مہربان ہوئے گی. سنو نا ہن ذرا دھیان کر لیا جے. آواز آندی ہے وحرمنا علیہ المراضع من قبل. دھیان رکھیا جی ہن دھیان او مسئلہ حل ہو لگا. وحرمنا علیہ المراضع من قبل وقالت هل ادلكم على هل ادلكم على اهل بيت هل ادلكم على اهل آخو سبحان اللہ. فقالت هل ادلكم على اهل بيت يكفلونه لكم وهم له ناصحون. یہ گھر والےو ایک میں بھی اہل بیت دی 10 پانی ہاں. لفظ کی آئے نے وہ گھر والےو ایک اہل بیت دی میں بھی 10 پانی ہاں. ایک اہل بیت دی میں بھی 10 پانی ہاں. اور ٹیپ ریکارڈ ریکارڈ کر لا ایک اہل بیت دی میں بھی 10 پانی ہاں. یکفلونہ لکم ہل ادلکم علی اہل بیت یکفلونہ لکم. ایک اہل بیت دی میں 10 پانی ہاں. اللہ ذوالجلال دی قسم جان جا سارا جہان مٹ سکدا ہی پر رحمان دا قرآن مٹ نہیں سکدا. جب تک آفتاب و مہتاب کائنات وچ چمکتے رہن گے اے قرآن دی صداقت جڑی ہے اے منبر و محراب تے گونجدی رہے گی. اور ان الفاظ نو قرآن وچ دنیا دی کوئی طاقت نہیں کڈ سکے گی. اللہ دلکم علی اہل بیت. ویکھ لا رب دے قرآن نے کلی بی بی نو اہل بیت آکھیا. کلی ام موسیٰ نو اہل بیت نہ گردانے. اور میرے بھائی کوئی بچہ نہیں کوئی بچی نہیں. اس بچی دا اشارہ کلی مائی دائی والے اہل بیت یکفلونہ لکم وہم لہ ناصحون. اجے نہیں جے سمجھ آئی تے گل ذرا نیڑے مکا دیواں. موسیٰ علیہ الصلوۃ والسلام یہ موسیٰ جوان ہو گئے اور مدین سے جا کے نکاح ہو گیا. ایک موسیٰ تے ایک بیوی نہ تھی نہ پتر. اور میرے وقت تک لو آ رہے نے
آ رہے نے تے بیوی نال پروانے ہو اللہ تانوں قرآن دا پیار نصیب فرمائے تینوں ایک تھا ٹکا دے نا خدا واسطے مصیبت پا دیتی ہے آ رہے نے تے نال بیوی ہے پالا لگا رات پو دی ہے میاں بیوی ٹھٹر دے میں تے موسیٰ علیہ السلام فرماندے نے میری بیوی ہے شعیب دی ہے بیٹی ہے ٹھنڈ بڑی ہے آؤ اگ پہ نظر آتی ہے ایتھے تو کھلوتے میں جا کے اگ لیا وا تے دونوں جی سیکاں گے تے ہو بیوی نو آخیا کہ یہ قرآن سننا جے لو گل مک چلی ہے فرماندے نے ذرا دھیان فرمایا جے فرماندے نے فلما قضا موسیٰ الأجل فلما قضا موسیٰ الأجل وسار بأهله وسار بأهله کلی بیوی نو اہل پہ آندے نے اینو ہی اہل بیت آندے نے وسار بأهله ان کو سو انی آنست نارا لعلی آتیکم منها بخبر او جذوة من النار لعلکم تصطلون فقالا لأہلہ کڈ ہاں اگر اپنے باپ دے تے اہل وچوں بیوی نو کڈ ہاں اور جے اپنے دل وچوں کڈ دے گا اپنے ایمان والے وچوں کڈ دے گا اپنے ماتمی جلوساں چوں کڈ دے گا اللہ ذو جلال دی قسم نہ تو قرآن چوں کڈ سکنا نہ تو مکے چوں کڈ سکنا نہ مدینے چوں کڈ سکنا نہ نبی دے حجرے چوں کڈ سکنا نہ نبی دے گھراں چوں کڈ سکنا نہ وہابیاں دے سینے چوں کڈ سکنا کتھوں کتھوں کڈے گا ازواج مطہرات رو کتھوں کتھوں کڈے گا آ قرآن چوں کڈ کے وکھا اہل حدیثاں دے سینے چوں کڈ کے وکھا پتہ یہ لگا کہ اہل بیت صحیح معنی چ ہے وے تے بیوی باقی بتبا نے ہون نہ ہون بیوی اہل بیت ضرور ہے ایک مسئلہ تے حل ہویا اجے نہیں ہویا میرے ذرا پیچھے پیچھے لگایا میں تینوں قرآن سناواں اور تیرے سینیاں نو اج قرآن دے نور نال چلا بخشاں تے ضیا بخشاں آ سن لے ہن مسئلہ قرآن حل کر لگائی آواز پئی آندی ہے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ اور قرآن دی آواز سنیا کرو قرآن دا آواز سنیا کرو آواز آندی ہے وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا اگے کی ہے یا نساء النبی لستن کأحد من النساء لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا
گل اگلی دھیان نہ سن لے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا دیکھنا ہے اتھوں تر پوتے اتھے آ جا اگوں تر پوتے پیچھے سارا سیاق کو سبا اپنے سامنے رکھ کے ان آیات کریمہ دا ترجمہ کر لے اور کوئی جہان تے دنیا دی تفسیر کھول لے تے پھر فیصلہ کر لے اللہ فرماندے نے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ اے ہن ویکھیا جے سارا خطاب یہ نبی دیاں بیویاں نو رب گل پیا کردا تے انہاں نہ کردا میں یقنت من کننا جڑے پڑھے لکھے لوگ نے نا عربی دان نے صرف تے نام جانتے ہیں انہوں نے پتا کننا یہ جمع مؤنث دی ضمیر ہے اگے کی یہ سنو اجرہا مرتین وَعَتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا اگے کی ہے یا نساء النبی یا نساء النبی اے نبی دیو بیویو لستن کا احد من النساء تسی دنیا دیا عورتاں وانگو نہیں لستن کا احد من النساء تہاڈا مرتبہ عام مسلماناں دیا عورتاں وانگو نہیں لستن کا احد من النساء تہاڈی شان عام بیبیاں وانگو نہیں اے نبی دیو بیویو لستن کا احد من النساء تسی عام بیبیاں عورتاں ورگیاں نہیں جے ان تقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اگلی گل سنو نا ذرا یہ جڑا آیا نا یا نساء النبی اگے ہے لستنا یہ بھی جمع مؤنث دا سیغہ اگے کی آیا ان تقیتنا یہ بھی جمع مؤنث دا سیغہ اگے کی ہے فلا تخضعنا یہ بھی جمع مؤنث دا سیغہ اگے کی ہے وقلنا قولا معروفا یہ قلنا بھی جمع مؤنث دی ضمیر سن لینا ذرا اگے اگے آواز پہ آتی ہے اللہ وَقَرْنَ فِي بَيُوتِكُنَّ یہ کرنا بھی جمع مؤنث ہے فی بیوتکن یہ کننا بھی جمع مؤنث ہے وَلَا تَبَرَّجْنَا یہ تبرجنا بھی جمع مؤنث ہے اگے آندا وَأَقِمْنَ الصَّلَاةَ اقمنا بھی جمع مؤنث ہے وَآتِينَ الزَّكَاةَ آتینا بھی جمع مؤنث ہے وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ آتینا بھی جمع مؤنث ہے اگے جا کے اللہ فرماندے ہیں انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا اللہ چاہتا ہے وہ گھر والے تے کو پلیدی دور کر دے ایک مینو ملنگ آتا ہے اور ویکھیے اتنے چونکہ اہل بیت وچ نہیں اس واسطے جمع مذکر دی ضمیر استعمال کیتی ہے رجس اہل البیت تو پہلے آخیا لیذہب عنکم انکنا نہیں آخیا جمع مذکر آخیا مؤنث نہیں آخیا اور میرے دوستو اتنے جمع مذکر دی ضمیر اس واسطے استعمال کیتی ہے کہ اہل بیت وچ نریاں بیویاں نہیں مرد بھی شامل نے اہل حدیث کا یہ عقیدہ ہے کہ میرے
مصطفیٰ نے یہ دعا کی ہے، میرے پیغمبر نے رب اگے التجا کی ہے، اللہ بیویاں تے میریاں اہل بیت ہے ہی ہیں نے، حسن حسین تے علی نو بھی اہل بیت میں شامل کر دے، کیونکہ اے دے وچ مرد بھی آ گئے نے، اس واسطے تغلیظاً میرے خدا نے لفظ چینل دعوت قرآن و حدیث کتنے چلے جیاں نو لین چلے آنے آگے نہیں کتنے چلے میں جیاں وہ ہے کلی بچاری آندا جیاں نو لین چلے اور جنہیں تو کلی بیوی نو جی جمع دا سیگا استعمال کرنا ہے، ایویں قرآن نے بیویاں نو ایک جمع دا سیگا استعمال کیتا، ایک مذکر دا استعمال کیتا۔ میرے بھائی میں دس رہا دیکھ لے اے قرآن حق حق سچ سچ اج دودھ دودھ ہی پانی پانی جی میں اہل بیت تصور نہ کرا کہ میں کسی نو اہل بیت منتا ہی نہیں، جاؤ نبی دے اہل بیت ہے ہی کوئی نہیں۔ سیدہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا یہ نبی دی حرم، نبی دی حبیبہ، میرے مصطفیٰ دی محبوبہ، میرے مصطفیٰ دی زوجہ محترمہ اور پیغمبر زمان دی محبوبہ، گل کو ایویں دیا میں تیرے علوے مقام تو، میں تیرے محاسن تو، میں تیرے مدارج تو، میں تیرے منازل تو ساری دنیا نو کول گماواں اور ویخ تے صحیح میرے وال دھیان کر، میں تے تو اپنی بیٹی دا رشتہ کرنے ہاں تے کدی آنے ہاں حاجی صاحب تسی میرے دوستو بچی جوان ہو گئی ہے، بچی واسطے کوئی رشتہ نظر چ رکھیا جے، او حاجی صاحب اس حاجی صاحب نو آندے نے، او حاجی صاحب اس حاجی صاحب نو آندے نے، تے پھر ساڈے رواج کی ہے پاکستان دے معاشرے وچ نائیاں نو کہہ دینے رشتہ ویکھیا جے، کمیاں نو بھجا دینے رشتہ ویکھیا جے، دوستاں یاراں نو کہہ دینے بیٹی دا رشتہ کرنا، اور صدقے جاواں تیری بیٹی دا رشتہ نائی کرے، موچی کرے، انصاری کرے، کوئی چودھری کرے، کوئی گوندی کرے، کوئی دوست کرے، تیری بیٹی دا رشتہ تو کرے، تیری بیوی کرے، تیرا بھرا کرے، تیرا بیٹا کرے، پر قربان جاواں اما ایسا صدیقہ دے رشتے دی واری آئی، نہ باپ کیتا، نہ بھرا کیتا، نہ ماں کیتا، نہ دوست کیتا، نہ چاچے کیتا، نہ مامے کیتا تے خود خدا نے کیتا۔ وہ اتنے رشتہ بھی کر رہا تے میرا خدا کر رہا، گل میں اپنے کولوں نہیں جے کردا، مشکات شریف وچ موجود ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے پیاریے ایسا جی اللہ دے رسول صلی اللہ فرماندے نے پیاریے ایسا جبریل دن تیری شکل لے کے میرے بال دیکھو میری پیاریے ایسا جبریل ریشم دے رومال وچ انج کر کے تیری شکل لپیٹ کے 3 راتاں خواب وچ میرے سامنے آندا رہا، فرمایا میں کپڑا ذرا کو انج کھول کے ویندا سا تے وچوں تو مینوں نظر آتی سا تے میں آندا سا اللہ جے میرے حق وچ آن والی ہے تے ربا تو لیا کے ہی وکھا دے، تے فرمایا پیاریے ایسا جدن تو میرے نکاح وچ آ گئی تے مینوں او شکل پھر یاد آ گئی جیڑی جبریل 3 راتاں ریشم دے کپڑے وچ لپیٹ کے آندا رہا، اور آقا فرماندے ہیں ہائے صدقے جاواں سونے دے پانی نہ لکھ لے، دل دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے منقش کر لے۔ آپ فرماندے نے میری پیاری ایسا
انت زوجتی فی الدنیا والآخرہ، اے میری ایسا جی میں دنیا تے بھی تو میری بیوی ہے، کل بہشت بھی میری بیوی ہوئیں گی، قیامت میں بھی میری تو بیوی ہوئیں گی۔ اور میں رب جو واسطہ دے کے جواب لینا چاہنا، اگر اما ایسا صدیقہ دے کوئی اعمال مخدوش ہندے، قابل اعتراض ہندے، ایمان وچ کمزوری ہندی، طہارت وچ کمزوری ہندی، تقوی وچ کمی ہندی، میرے مصطفیٰ نے دنیا تے بیوی بنا لی ہے، قیامت نو نہ بنا دے۔ فرمایا تو دنیا تے بھی میری بیوی ہے تے قیامت نو بھی میری نہ، جنوں مصطفیٰ جنت وچ واردا ہے، جنوں خدا جنت وچ واردا ہے، جو ساری عمر پٹدا رہے گا انہوں کو جنت وچوں نہیں کڈ سکے، کڈ کے وکھا جنوں خدا مصطفیٰ واردے وے۔ میرے بھائی آ ذرا میرے پیچھے لگایا، جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، نکاح مکے ہو گیا ہے، بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ وفات پا گئیاں، تے مائی خولا آئی۔ مائی خولا جان دے ہو؟ مائی خولا ہوندی ہے، آندھی ہے، میں آج حدیث وچ پڑھ رہا تھا، سونے بڑے پریشان ہو گئے ہو کی گل ہے، تے آقا فرماندے انسان ہی کرنا، اگر نبوت ملی ہے لیکن بسی تقاضے تے ہیں نا، آندے نے خولا ختیجہ فوت ہو گئی ہے، میرے غم کون ونڈے، دکھ کون ونڈے، وہ کمی پیشی دکھاں درداں چ میرا سہارا بن جاندی تے مینوں تسلیاں دیندی، ایڈی غم خار بیوی کتھوں ملنی ہے، ہائے ہائے۔ تے آندیاں نے اللہ دے رسول جب مینوں اجازت دیو تے دو عورتاں میری نظر وچ نے۔ خولا کیڑیاں کیڑیاں بیویاں؟ اللہ دے رسول ایک سودا بنت زما دی بیٹی سودا، تے ایک صدیق دی بیٹی ایسا صدیقہ۔ آقا فرماندے نے خولا تیری مرضی ہے پتہ کر لے، گئیاں نا کہ حضرت سودا بیوہ ہو چکیاں نے، حضرت سودا رضی اللہ تعالی عنہ نے رابطہ قائم کیتا کہ رب دے رسول دے نکاح چ آ جائے تے دس ہاں تینوں وارا کھاندا، تے آندی ہے میری قسمت اینی کتھوں جاگ پئی، میرے نصیب تے پاک کیویں چمک پے جے مینوں اللہ دا رسول قبول کر لے۔ رمضان دا مہینہ تے نکاح حضرت مائی سودا رضی اللہ تعالی عنہ نہ ہو جاندا ہے، اس نکاح دے ایک مہینے پورے بعد شوال دے وچ جا کے تے بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا نکاح نبی پاک علیہ السلام نہ ہو جاندا ہے۔ اما جی دی عمر 6 سال دی ہے تے جگاں دے پیر دی عمر 51 سال دی ہے، نکاح مکے چ ہو گیا ہے، 3 سال تک رخصتی نہیں ہوئی، ہجرت دا موسم آ گیا، ہجرت دا زمانہ آ گیا، آقا علیہ السلام تے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ باقی بھی صحابہ ہجرت کر کے تے مدینے چلے گئے نے۔ جدو جنگے بدر ہوندی ہے نا اس سال حضرت بی بی ایسا رضی اللہ تعالی عنہ دی رخصتی ہوندی ہے، غزوہ بدر تو رخصتی ہو جاندی ہے، تو اما ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہ دی عمر 9 سال دی ہو جاندی ہے۔ اور میرے بھائی ذرا دھیان فرمایا جے 9 سال دی عمر وچ نبی دے گھر آئیاں، 18 سال دی عمر وچ بیوہ ہو گئیاں۔ کنے سال رہیاں نبی دے گھر، کنے سال رہیاں؟ اے علی مرتضی ہجرت دی رات نبی دے بستر تے سو گیا، بلے جی بڑی شان ہے تے میں تے اگے ہی علی دی شان مننا، مینوں کی سنانا ہے، میں علی نو صفدر مننا، علی نو حیدر مننا، علی نو شیر ببر مننا، علی نو فاطمہ دا شوہر مننا، علی نو حسنین دا پتر مننا، علی نو شیر خدا مننا، علی نو میں میرے بھائی مصطفیٰ دا داماد مننا۔
مننا علی نو جنتی تے مومن مننا مینوں کی اعتراض تے کی شکایت ہے پر گل میں تینوں اے پوچھنی چاہنا جیڑا علی نبی دے بستر تے ایک رات سو جائے او دی عظمت تے من تے جیڑی ایسا صدیقہ نبی دے بستر تے 9 سال سوندی رہندی ہے اوے اونوں گالیاں کرنا میرے برادر آ ذرا رل مل کے فیصلہ کرنا اوے اے ہی ویکھ لے نبی دی بیوی ہے اے ہی ویکھ لے کہ نبی دی بیوی ہے نسبت کدھر ہے حرم کدھر منقوا کدی ہے اہل بیت کدی ہے محبوبہ کدی ہے منقوا کدی ہے تیرا عقیدہ تے ہے ہی نسبت تے اہ جیا گھوڑا یہ دے اتنے نہیں چڑھنا کیوں میرے وال تک ہو نا بہ کے رل کے سلا کر لیے کیوں نہیں چڑھنا اے جی گھوڑا حضرت حسین دا رضی اللہ تعالی اور دوستا ہوں میں پیار نہیں پوچھنا چاہنا کہ حسین دے گھوڑے دی اتنا ہی محبت کرنا حسین دے گھوڑے نہ اتنا پیار کرنا کہ گھوڑا حسین دا تے ایسا صدیقہ نو گالیاں کرنا نبی دی بیوی ہے گھوڑے دی نسبت حسین والے وہ ادب کرنا ایسا دی نسبت مصطفیٰ والے انہوں برا گردان اہل حدیث بیدار ہو گئے کرجا کرجا اٹھ پاؤنے بستی بستی جاگ پاؤنے پورے ملک تماشا پا دیتی نے اللہ ذوالجلال دی قسم رات میں سیالکوٹ بھی کہہ کے آیا کہ آج کے بعد تہیا کر لو کہ اس ملک کے اندر اگر رہنا ہے تو صحابہ دا تحفظ کر کے رہنا ہے اور کوئی زبان جیڑی صحابہ تے اٹھے گی اور زبان کٹ دیتی جائے گی گدی تو نکال دیتی جائے چپڑاسی دی بیوی نو کو گالی کڈے تے مقدمہ چوکیدار دی بیوی نو گالی کڈو تے مقدمہ ملنگ دی بیوی نو گالی کڈو تے مقدمہ تمام سپاہی دی بیوی نو گالی کڈو تے کہ تھانے دار دی بیوی نو گالی کڈنا جرم ڈی ایس پی دی بیوی نو گالی کڈنا جرم ضیاء الحق دے سوریاں نو گالی کڈنا جرم نواز شریف دے جوائیاں نو گالی کڈنا جرم تے یارو جیڑا چاہے نبی دی بیوی نو گالی کڈ جائے جیڑا چاہے نبی دے سوریاں نو گالی کڈ جائے جیڑا چاہے مصطفیٰ دے دماداں نو گالی کڈ جائے اور جدا جی کرے نبی دے یاراں نو گالی کڈ جائے اج دے بعد اسی دی اجازت نہیں دیواں گے کہ اساں اجازت نہیں دینی انشاءاللہ کوئی مان دلال جرت کرے گا پھر یہ پیاری ہے ایسا جی جی اللہ کے رسول ایسا آخو رضی اللہ تعالی آ جبریل کھلوتا آئی سبحان اللہ سبحان میری پیاری ایسا آ جبریل کھلوتا آئی جو کرے ہو کا سلام جو کرے ہو کی سلام اے جبریل کھلوتا آئی تے تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہی اور جدے تے رب سلام بھیجے تو اودے تے لان تے تان بھیجے جدے تے رب جبریل دے ذریعے سلام بھیجے اودے تے اج تبرے ہو رہے ہیں جدے تے خدا سلام بھیجے اودے تے اج لانتا بنیاں جا رہی ہیں آج جبریل آیا ہی تے اما جی عائشہ صدیقہ آخو رضی اللہ تعالی فرماندیاں نے 9 چیزاں باقی بیویاں چو مینوں نصیب ہوئیاں نے باقی کسے بیوی نو نصیب نہیں ہوئی کنیاں چیزاں حبیبہ فرماندیاں نے کہ مینوں یہ چیزاں ایسیاں نصیب ہوئیاں نے کسے دوسری بیوی دے حصے چ نہیں آئیاں فرمایا ایک تے میرے علاوہ رب نے کسے بیوی نو سلام نہیں بھیجا فرمایا میں جگاں دے پیر دے گھر 2 دفعہ جبریل نو اصل شکل وچ ویکھیا تے نمبر 3 فرماندیاں نے میرے علاوہ کسے بیوی دے بستر تے کدی وہی آئی نہیں سی نبی میرے بستر تے ہوندے تے جبریل آ جاندا
اور قربان جاوا صدقے جاوا آنا تے فرماندیاں نے ساریاں بیویاں چو باکرا بھی سن تے میں ہی سا، کوئی بیوہ سی کوئی متعلقہ سی، میں کلی باکرا سا ساریاں بیویاں دے وچوں تے فرماندیاں نے ایک یہ بھی چیز ہے جنہ پیار آمنا دلال نو میرے نال ہے کسے دوجی نال نہیں۔ جتوں تک حقوق دا تعلق ہے نا، اور دو تین بیویاں والے سن لو، میرے پیغمبر علیہ السلام نے کسے بیوی دے حق وچ کدی فرق نہیں پایا، مساوی سلوک کر رہے نے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں حقوق تے مساوی ادا کر رہا، پر دل فرمایا میرے قبضے وچ نہیں، رب دے قبضے وچ۔ دل دا میلان کسے ول ہو جائے اے میں محمد دے اختیار وچ نہیں۔ اللہ اللہ تے اگے اما جی ایک دن بیٹھیاں نے تے فرماندیاں نے میرے تے رب نے بڑے احسان کیتے نے، ایسا انہاں احساناں دا تو بدلہ چکا نہیں سکدی۔ انہاں احساناں وچوں ایک اے وی احسان ہے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی و فی یومی و بین نہری و سحری، میرے تے اللہ تو بڑے احسان کیتے نے۔ انہاں احساناں چو ایک ہے بھی عظیم احسان کیتائی توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی، جدن جگان دے پیر دنیا تو کوچ کر دے نے او دن میرا ہی کر سی، وفی یومی او دن واری بھی میری سی، و بین سحری و نہری، فرمایا میری گود وچ نبی نے سر رکھیا ہے تے روح پرواز ہو جاندی ہے۔ وبین سحری و نہری وبین سحری و نہری، وقت ہی نہیں دیتا میں دساں کہڑے کہڑے اسٹیشن تے بریک مار کے ننگا۔ مسئلہ ایک ہو رہا لویا تو بخاری دی روایت میں کولوں نہیں پڑھدا، نہ وکھاواں تو ممبر تے بہنا چننا خطاب کرنا چھڑ دیواں گا۔ توفی النبی صلی اللہ علیہ وسلم، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جگاں دے پیر نے وفات پائی ہے، وفات پائی ہے، تو نہ منے تے تیریاں مرضیاں نے۔ میرے بھائی ویکھ لے تیری مننا خدا دی مننا مصطفیٰ دی مننا کہ ایسا صدیقہ دی مننا۔ وفات پاندیاں نے تے نال فرماندیاں نے بین سحری و نہری، میری گود وچ سر رکھیا تے دنیا تو قبر وچ چلے گئے نے۔ اور صدقے جاواں جدوں میرے نبی نے مکیوں مدینے آنا ہے، مکیوں مدینے سفر کرنا ہے، ادھر راتاں گزاریاں نے غار وچ صدیق دی گود وچ راتاں گزاریاں نے، جدوں دنیا تو قبر وچ سفر کرنا ہے ادو سر رکھیا تے صدیقہ بیٹی دی گود وچ رکھیا۔ میرے بھائی اور میرے ساتھی کہ آمنہ دے لال علیہ السلام نو پیار بڑا ہے، محبت بڑی ہے، بے تکلفی بیویاں نہ بڑی ہے۔ اما جی آندیاں نے آقا علیہ السلام گھر آندے لیٹنا ہوندا میری گود وچ سر رکھ کے تے لیٹ جاندے۔ تانوں مینوں دسیا بیویاں نال مدارات کریا کرو، رواداری کریا کرو، انہاں نال بے تکلفی کر لیا کرو، انج محبت کر لیا کرو، انہاں دے نال بھی رواداری کر لیا کرو، دلداری کر لیا کرو۔ ایک دن نہ پیار اینا مینوں یاد آیا، ایک دن آندے نے ایسا رضی اللہ تعالی عنہا سفر وچ نے فرماندے نے ایسا اج بھج کے نہ ویکھ لئیے دونوں جنے، وینے کیڑا اگے لنگدا، ہائے ہائے صدقے محبت ہوئے تے جی ہوئے، پیار ہوئے تے جیا ہوئے، اور میاں بیوی دی رواداری ہوئے تے آقا فرماندے نے اوے سیاستہ دی روایت ہے تے حدیث اندر موجود ہے، نٹھے نہ نٹھے تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اگے ننگ گئیاں۔ تے پھر ایک دن نہ اسی سفر میں کہنے لگے عائشہ اج نہ نٹ کے ویکھ لئیے، تو اگے لنگ رہی ہے کہ میں
حدیث اندر موجود ہے دوبارہ نٹھے تے آقا اگے لنگ گئے، اما جی پیچھے رہ گئی۔ فرمایا عائشہ وہ بدلہ جو تیرے کو لیا کہ نہیں؟ میں اینا پیار، اینی مدارات، اینی الطاف و عناجات۔ مینوں یاد آیا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اللہ ایک دن آقا علیہ الصلوۃ والسلام ننگ دینے پے تے اما جی منہ پہ دھوندیاں نے تے بک پانی دا بھر کے نا تے رسول اللہ دے اوتے سٹ دیتا تے آقا ہسن لگ پے، آقا ہسن لگ پے تے نبی علیہ السلام مڑ کے نا بک بھر کے پانی دا حضرت عائشہ تے سٹ دیتا۔ فرماندے نے عائشہ میں بغیر واری رہنوں رہ سکنا وا؟ میں واری لا کے بکھائی ہے کہ نہیں؟ انج ہس پے مسکرا پے۔ ایک دن اللہ دے رسول نہا رہے نے، غسل فرما رہے نے، غسل کر کے نا تے اٹھے کپڑے پان لگے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے جواں دا آٹا لے کے تے پنڈے تے مل دیتا۔ آقا ہس پے، آقا یہ محبت دی انداز نہیں، پیار دی انداز نہیں، ہس پے تے فرماندے نے ایسا ہے کی کیتا ہی؟ اے اللہ دے رسول تسی آندے ہو آٹا میل چنگی لاندا تے میں آٹا میرے ملنا سی تے پہلو ملنا سی ہن نہا لیا تے فرمایا اچھا ایسا تو یہ کام کیتا تے میں پھر نہا لینا۔ غصہ نے وہ گل ہی محبت سی، یہ پیگاں ہی پیار دیاں چڑھدیاں نے پئیاں، میں صدقے جاواں، میں قربان جاواں، یہ انی رواداری ہے، یہ نہ پیار ہے، یہ انی محبت ہے، یہ انی بے تکلفی ہے، قربان جاواں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام۔ یہ ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن ادھی رات دا ٹائم ہے، مینوں جاگ آ جاندی ہے، اللہ دے رسول بستر تے نہیں تے میں آکھیا پتہ نہیں کی بن گیا ہے، کسے ہور بیوی وال نہ چلے گیا ہو۔ میں دوڑتی مگر نکلنی ہے، رات ہنیری ہے، لب دی تلاش کرتی جنت البقیع وچ چلی جانی ہے تے کیویں نہیں ہے۔ اللہ دے رسول جنت البقیع وچ کھلوتے نے تے آندے نے اللہم اغفر لہم وارحمہم وعافہم واعف عنہم۔ اے اللہ اے جڑے تیرے کو آ گئے نے انہاں نوں معاف کر دے، اللہ انہاں دیاں قبراں منور کر دے، انہاں دے گناہاں تے معافی دا قلم پھیر دے۔ میں ویکھ کے نہ تے ہنیرے تے پچھائی مڑی آئی، تیزی نال گھر آ گئی، مینوں ساہ چڑھیا سی تے اللہ دے رسول آ گئے، کہنے لگے ایسا جنت البقیع وچ میں گیا سا، ساہ تینوں چڑھیا، گل کی ہے؟ میں آخیا اللہ دے رسول میں تمہیں پتہ نہیں لگن دیتا، میں پیچھے گئی سا، دوڑی آ گئی ہوں، تمہیں میرا پتہ لگ ہی گیا ہے، مینوں ساہ کیوں نہ چڑھتا، میں بھجی پہ آ کے لیٹ گئی ہوں کہ تمہیں پتہ نہ لگے۔ اور یہ بھی گل معلوم ہوئی اما عائشہ صدیقہ دا عقیدہ ہے کہ جب نبی کو چھپ کے کوئی کام کر لیا نبی نو پتہ نہیں لگتا جب تک خدا وہی نہ دسے، خدا دسے گا تو مصطفیٰ نو پتہ لگے گا۔ میرے برادر یہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی جے کتے سفر تے جاندے نے تیرے میرے وانگو نہیں، ایک بیوی نو مسراں دی دال، ایک نو چرگے مرغے، ایک دے گھر سالہ بدی نہیں جانا، ایک دے گھر ناگا ہی نہیں بنتا۔ یہ تیری حالت ہے میرے مصطفیٰ دی نہیں، مساوی سلوک۔ سفر تے گئے نے تے قرہ پایا، کی پایا؟ صدقے جاواں 5 ہجری دا واقعہ، قرہ پایا تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نام نکل آیا۔ تے تیاری کیڑی جنگ دی ہے؟ او غزوہ بنی مستلق، ایک جسم ہے، اوتھے کافروں دی آبادی ہے، چڑھائی ہوئی ہے، 24,000 دا لشکر کافروں دا تے 3,000 دا لشکر مسلمانوں دا، کتنا فرق ہے؟ تر پہ اما جی نال نے گئے نا، اللہ میں تیریاں شانہ تے قدرتاں تو صدقے جاواں، رب نے فتح دے دیتی، بولو رب نے۔ 5,000 بکریاں ہاتھ میں آئیاں، 3,000 اونٹ آئے، 600 قیدی آئے تے خوشی خوشی واپس مڑ پے۔ رات آ رہا قافلہ، ایک جگہ رات پہ جاندی ہے،
اوتھے پڑاؤ ڈال دیتا جاندہ ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نہیں سو جاندے نے۔ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تو پیرا دینی، پیرے دے رہے نے، پیرے دے رہے نے۔ لشکر جیڑا ہے ادھی کو رات نو اے لشکر نو اٹھایا جاندہ ہے تے آواز آندی ہے الرحیل الرحیل الرحیل۔ اور لشکریو ساڈے پینڈے لمے نے، اجے منزل دور ہے، تر پو۔ ادھی کو رات دا ٹائم میں لشکر تر پیا۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو پتہ نہیں کہ کہڑے ویلے تر پینا لشکر نے، اپنے ہودج وچوں نکلدیاں نے، اور اونٹھاں تے بنایا ہوندا کاٹھی جئی تے پردے لا کے بنایا سی ہودج جنوں مامل بھی آندے نے، ایڈے چوں نکل کے تے دور تاکہ قافلے والیاں نو پتہ نہ لگے۔ قضائے حاجت واسطے تشریف لے جاندیاں نے، اوتھے قضائے حاجت تو فارغ ہوئیاں آ رہیاں نے نا تے راہ وچ آوندیاں آوندیاں انج گل وچ ہاتھ ماریا، ویکھیا جیڑا ہار گل وچ موتیاں دا سونے دا پایا او کتے لڑی ٹوٹ کے ڈگ پیا ہے۔ اے ہار اپنا نہیں، سفر سے جانا ہے، اور جنہیں ساڈے بھی رواج ہے آنڈیاں گوانڈیاں کو کتے وانڈے جانا ہوتے زیور مانگ کے لے جاندیاں نے۔ اپنی بہن بی بی اسماء بنت ابی بکر صدیق کو ہار مانگ کے لے گئیاں نے۔ غم بڑا لگا، کہن لگیاں ایک تے رات دا ٹائم ہے، دوجی گل ہے کہ ہن کافے دا فکر ہے کتے تورنا پوے، تیجا فکر ہے کہ ہار اپنا نہیں بہن دا ہار ہے، بنے گا کی؟ لبدیاں رہیاں تے نالے یہ بھی نہ خیال کیتا کہ کتے قافلہ توری نہ پوے، ہار تلاش کردیاں میرے بھائی ہار نہیں لبدا تے قافلہ تر پیندا ہے۔ ایک گل میں بھی پوچھنی چاہوں، رب دا واسطہ دے کے لڑائی نہیں ہو، جھگڑا نہیں ہو، جھگڑے تے اسی مکان آنے ہاں، تیری خیر خائی ہمدردی واسطے آنے ہاں۔ وہ ایسا صدیقہ کائنات، ایسا صدیقہ ام المومنین، ایسا صدیقہ نبی دی بیوی، ایسا صدیقہ ولیاں دی ماں، ایسا صدیقہ صحابہ دی ماں، ایسا صدیقہ سارے کائنات دے مومناں دی ماں۔ اینو گم ہوئی چیز نہیں لبدی، تیرے ولیاں نو 14 تب کتھوں روشن ہو گئے۔ آنا دوستو رل مل کے سر جوڑ کے کسے نتیجے تو پہنچ جائیے کہ اس لشکر وچ مصطفیٰ بھی ہے، اس لشکر وچ صدیق بھی ہے، اس لشکر وچ میرا فاروق بھی ہے، اس لشکر وچ میرا عثمان بھی ہے، بڑے بڑے صحابہ نے۔ کسے نو پتہ نہیں کہ ایسا اونٹ تے بیٹھی ہے، ایسا نہیں بیٹھی، ایسا صدیقہ دا ہار گم ہو گیا یا لب گیا یا نہیں لب گیا، نبی نو بھی پتہ لگا۔ ایسا صدیقہ نو ہار گواچا لبدا تے تینوں 14 تب کتھوں لب جاندے نے؟ سب فراڈ ہے، سب جھوٹ ہے، سچا ہے اللہ ذوالجلال دی قسمیں تے مسلک اہل حدیث سچا۔ اسی آنے لکی چھپی چیز دا علم اللہ دے علاوہ نبی نو بھی نہیں تے نبی دیاں بیویاں تے صحابہ نو بھی نہیں۔ اج جے کسے نو علم ہے تے دسو اسلم قریشی کتھے وے؟ 3 سال 4 سال جو ہوئے نے گم ہوئے نو، اخباراں کالیاں ہوئیاں نے، ریڈیو چ اعلان ہو رہے نے، صدر گورنر پریشان ہے، 50,000 روپے دا انعام ہے، تے کیوں نہیں تواڈے کو موئے زندہ ولی دس دے اسلم قریشی فلان جگہ، اور کوئی ماں دا لال دس سکدا؟ میرے بھائی سن لے ذرا، اما جی واپس آندیاں نے تے حدیث پاک اندر موجود ہے، ویکھیا قافلہ نکل گیا ہے، جتوں گئیاں نے اتنے لیٹ گئیاں، رات دا ٹائم خیال آیا کہ پیچھے صفوان بن معطل آخو رضی اللہ تعالی عنہ نے جگاں دے پیر نے مقرر کیتا ہے، پیچھے پیچھے آئی، قافلے والیاں دی جیڑی چیز گم ہو گئی انہوں اٹھا کے قافلے تک پہنچا دینی۔
فرماندیاں نے میں اسے نیت تے لیٹ گئی، کپڑا اتنے لے لیا، پردے دیا آیتاں نازل ہو چکیاں نے، تے فرماندیاں نے لیٹی لیٹی اکھ لگ جاندی ہے، ادھروں میری اکھ لگ جاندی ہے، ادھروں پاؤں پھٹن لگ پیندی ہے، ذرا ذرا چانن ہو جاندہ ہے، تے ادھروں صفوان بھی کتے آ جاندہ ہے، صفوان نے ذرا ہنیرا ہی ہے، تھوڑی تھوڑی چاننی تے روشنی ہو رہی ہے، مینوں دیکھدا ہے چہرے تو کپڑا ہٹیا ہے، تے ویکھ کے تے سمجھ گیا اے تے اماں صدیقہ ایسا رہ گئی ہے، تے صفوان نے اٹھایا نہیں، صفوان نے چھیڑیا نہیں، صفوان نے قریب آ کے ہاتھ لایا نہیں، حدیث اندر موجود ہے، کول کھلو کے تے آندا ہے انا للہ و انا الیہ راجعون، اچھی اچھی پڑھدا اما جی فرماندیاں نے میری اکھ کھل جاندی ہے تے میں آنی ہاں وے صفوان میں کافر تو پیچھے رہ گئی ہاں، اونٹ بٹھا دیندا میں اتنے سوار ہو جانی ہاں، اگوں نکیل پکڑ لیندا اسی تر پینے ہاں، دوپہر لگی ہے اگے جا کے وہ پہلا لشکر ایک جگہ تے پڑاؤ ڈال رہا ہے، جگاں دے پیر پریشان نے، اجے وہ لشکر بیٹھا ہی ہے تے اسی بھی اپڑ گئے ہاں، اللہ اللہ جدو اسی پہنچے ہاں عبداللہ بن ابی تے اودے ساتھی بھی اس لشکر وچ نے، انہاں جدو ویکھیا نا کہ ایسا صدیقہ تے صفوان کلے لگے آوندے نے، اے عبداللہ بن ابی جاندا ہے او اے ویکھو ہنیر کی پہ گیا، ایسا جے چنگی ہوندی تے پیچھے کیوں رہ جاندی، نعوذ باللہ ثم نعوذ باللہ، طوفان مچ جاندا ہے، آندھی چل پیندی ہے، چکر وگ جاندے نے، بدتمیزی دا طوفان برپا کر دیتا جاندا ہے، گھر گھر چرچے کردا ہے، گلی گلی شور مچاندا ہے، کافرہ مدینے تے پہنچ جاندا ہے، اما جی ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم میرے علم وچ کوئی گل نہیں، پتہ نہیں ہو میں نہیں سمجھی، مدینے چلی جانی ہاں، گھر چلی جانی ہاں تے مینوں کوئی علم نہیں، مینوں کوئی پتہ نہیں، کچھ دن لنگ جاندے نے تے میں قضائے حاجت واسطے رات دے ہنیرے وچ مستاں نوں لے کے تے جانی ہاں پئی، باہر جان لگی ہاں، راہ وچ جاندیاں جاندیاں مستاں نوں ٹھیڈا لگدا تے ڈگ پیندی ہے، جدوں ڈگدی ہے تے اٹھدی ہے، اٹھدی آندی ہے تائی سا مستا، وے مستا تو تباہ ہو جائے، وے مستا تو غرق ہو جائے، وے مستا تیرا بیڑا تباہ ہو جائے، میں آکھیا نہیں میں مستا تیرا پتر تے بڑا نیک مستا تے بدری صحابی ہے، انہوں کیوں بد دعاواں دے رہی ہے، مایو میں مستان دیے نہیں بولیے ایسا، نہیں بولیے ایسا، تینوں کی پتا ہے مدینے کی طوفان اٹھے آئے، تیرے متعلق لوگ کی باتاں کر دے نے، تیرے متعلق لوگوں نے کی داستان جوڑ لیا نے، میں گل جدو سنی اما جی ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم مینوں قضائے حاجت بھی یاد نہ رہی، میں تے انی بولی ہو گئی، میں تے ڈگدی ٹہندی گھر نوں آ گئی، آن کے تے منجی نوں مل کے لیٹ گئی، میں تے منجی نہ منجی بن گئی، مینوں غم نال فکر نہ بخار ہو گیا، مینوں تیز بخار ہویا، دن بھی روندے رات بھی روندے گزر گئی ہے، آواز آندی ہے اے ایسا بن کی گیا ہے، اے ایسا تو کنا چوٹیاں بلندیاں تے پہنچی ہے، اج تیرے نہ ہو کی گیا ہے، اور دوست اصل گل کہ جڑے منافقاں دے ٹبر نے اے اج دے صدیق دے خطے نہیں پے، صدیق دے گھرانے دے خطے نہیں پے، صدیق دے خاندان دے خطے نہیں پے، اس وقت دے منافق بھی صدیق دے خاندان دے خطے پے سن، اج بھی انہاں منافقاں دی اولاد صدیق دے خاندان دے خطے پئی ہے، اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں دن بھی رو کے گزارنی ہاں، رات بھی رو کے کٹنی ہاں، تے اللہ دے رسول جڑے ایک منٹ بھی کدی اگاں پیچھے نہیں ہوئے، ہن کئی دن لنگ جاندے نے، دودیاں بیویاں وال سون لگ پے نے، تے آوندے نے نا
باہر بوے چ کھلوندے نے تے باہر دروازے چ کھلو کے آندے نے کئی فاتی کہ یا ایسا تو نہیں ایسا تیرا کی حال ہے اگے میں بیمار ہو جاندی ذرا طبیعت خراب ہو جاندی اللہ دے رسول قربان ہون نو تیار ہو جاندے ہن مینوں بخار بھی ہے میں دن رات رو رہی ہاں تے دوروں ہی کھلو کھلو کے پوچھ کے ٹر جاندے نے کئی فاتی کے ایسا تیرا کی حال ہے تے میں آگ چڑھ دی اللہ دے رسول میرا چنگا نہ پہلی محبت رہی ہے نہ پہلے الطاف رہے نے نہ پہلے عنایات رہے نے نہ پہلی مدارات رہی ہے نہ پہلی الفت رہی ہے نہ پہلی رافت رہی ہے نہ پہلا پیار رہا ہے نہ پہلی رواداری رہی ہے نہ دلداری رہی ہے نہ خبر گیری رہی ہے میرے بھائی دوروں دوروں چڑیاں چڑیاں اکھاں پریشان چہرہ تے اگا علیہ السلام پوچھتے نے ایسا کی حالی تے میں بھی رو کے آندی اللہ دے رسول چنگا حال تے جگوں دے پیر چلے جاندے پھر کدی کدی آ جاندے ایک دن آئے نا تے میں اپنے ذہن چ ایک گل بنائی کہ اللہ دے رسول نو پیار میرے نال بڑا تے میں اج اونجی آنی ہاں وے اللہ دے رسول جے تہاڈی طبیعت ٹھیک نہیں تے مینوں پیکے جان دی اجازت دے دیو خیال میرا اے سی میں پیکے جان دی اجازت منگاں گی تے اللہ دے رسول نے کیڑی دینی ہے میں آکھیا اللہ دے رسول تہاڈی طبیعت بھی ٹھیک نہیں تے میری بھی ٹھیک نہیں میں پیکے ہی نہ چلی جاواں تے میرے آقا فرماندے نے ایسا جا چلی جا ایسا جا چلی جا فرماندیاں نے خدا دی قسم مینوں تے امید ہی نہیں سی میں انج سمجھیا جویں اللہ دے رسول اگے انتظار کردے نے اے گھروں جائے تے مینوں اطمینان ہوئے آکھیا جا ایسا چلی جا جا چلی جا فرماندیاں نے جدوں اللہ دے رسول نے اے کہا میرے پیروں تھلے زمین نکل گئی میرا کلیجہ پھٹ گیا جہان میرے واسطے ہنیر بن گیا میں اٹھی نا اٹھ کے تے اپنے باپ صدیق دے گھر چلی گئی اگے جدوں گھر گئی تے ماں ام رومان بھی روندی ہے باپ جمن والا صدیق بھی رو رہا ہے منجیاں تے پے نے او جدی تھی نہ اے جی گل بن جائے میرے بھائی او دی زندگی پھر کادی زندگی ہے میں گئی میں جا کے چار پائی تے لیٹ گئی دن بھی روندیاں کرنیاں رات بھی روندیاں گزارنیاں کچھ دن انجی لنگ جاندے نے فرماندیاں نے ایک مہینہ لنگ جاندا غماں دے پہاڑ ٹوٹ گئے نے دن بھی راتاں بن گئیاں نے ایک مہینہ گزر جاندا تے دوپہر لگی ہے جگاں دے پیر ایک دن آ گئے نے ساڈے گھر آ گئے نے تے میں منجی تے بیمار پئی ہاں نہ مینوں کھان سجدا نہ مینوں پین سجدا اور جیڑی عزت تے داغ لگ جائے جیڑی عصمت تے داغ لگ جائے کھان پین بھل جاندا ہے میں منجی تے پئیاں انج میں سک کے ہریڑ ہو گئیاں تے منجی تے آ کے آقا علیہ السلام ہی بہ جاندے نے آقا آ کے بہ جاندے نے ابو بکر صدیق میرے باپ بھی آ گئے ماں جمن والی ام رومان بھی آ گئی تے آقا علیہ السلام پوچھدے نے اے ایسا کی حال ہے میرے آنسو تھمدے نہیں میرا رون مکدا نہیں آقا علیہ السلام فرماندے نے اے ایسا گل ایک سن لے فرماندیاں نے میں کب جانی ہوں آقا فرماندے نے ایسا گل سن لے جے کتے گناہ کاری بیٹھی ہے جے کتے غلطی کاری بیٹھی ہے ایسا جے کتے ہنیر ماری بیٹھی ہے اور نبی نو دیکھو علم غیب جونا تے مہینہ روندیاں ایسا صدیقہ کیوں گزار دیا فرماندے نے نہیں ایسا جے کتے غلطی کاری بیٹھی ہے لفظ سن لا ذرا حدیث سے الفاظ نوٹ کرنے والے نے فرماندے نے ان کنت علمت بذنب
ان كنت علمت بذنب فتوبي الى الله. ایک اور زیادہ لفظ میں ان كنت علمت بذنب فاستغفري وتوبي الى الله. نہیں میری ایسا جے کتے غلطی ہو ہی گئی ہے تے توبہ کر لے, استغفار کر لے, اللہ معاف کر دے گا. تے فرماندیاں نے جدوں میرے آقا نے آخیا تے میرا کلیجہ منہ نو آ گیا, میرے واسطے تے کائنات اندھیر ہو گئی. میں آخیا اللہ دے نبی نو اجے بھی کچھ شک جاپدا ہے. تے میں آخیا نہیں ماں جمن والی ہے, میری صفائی دے دے. ماں انکار کر دیے نیتی ہے ماواں دیاں صفائیاں کون مندا ای, وے میرے باپ صدیق میری صفائی دے دیو. باپ آندا نیتی ہے پیووں دیاں صفائیاں کون منگدا ای. تے آندیاں نے اللہ دے رسول جے میں آپ صفائی دیواں تے میری صفائی کنے مننی ہے. میں تے اج وہی کہنی ہاں جو یوسف علیہ السلام دے باپ یعقوب نے کہا سی. کی آندے نے فرماندے نے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. جناب یعقوب علیہ السلام فرماتے ہیں انما اشکو بسی انما اشکو بسی وحزنی الی اللہ. انما اشکو بسی وحزنی یعقوب نبی نے کہا ہے تو فرماندیاں نے میں جواب دیتا ادھر میرے پیغمبر علیہ السلام دا رنگ بدل جاندہ, منجی کڑ کڑ کرن لگ پی ہے, چہرے تے پسینہ موتیاں وانگو بکھر جاندہ ہے. تے فرماندیاں نے مجھے یقین ہو گیا اللہ دے رسول تے وہی نازل ہو رہی ہے. تھوڑی دیر گزر دی ہے اللہ دے رسول اکھاں کھول دینے, اکھاں کھول دینے تے نال فرماندے نے اب شری یا ایسا تو اب شری یا ایسا تو ہائے قربان جاواں اب شری یا ایسا تو سن لے ادھر والے سامنے والے کھبے والے ادھر والے ادھر والے گلیاں کوچیاں والے سن لے, آنٹیاں گوانڈیاں سن لے, اپنے تے اگجار سن لے. آقا فرماندے نے اب شری یا ایسا تو فقد بریا کلا. میری پیاری ایسا سن لا تے خوش ہو جا, اج عرصہ والے خدا نے تینوں بری کر دیتا ہی. ادھر جبریل آ جاندا, جبریل قرآن لے کے آ جاندا. جبریل کی آندا ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم. اگلی گل سن لا ذرا تے پھر فیصلہ کر لا. یوم تشہد علیہم السنتہم وایدیہم وارجلہم بما کانوا یعملون. یومئذ یوفیہم اللہ دینہم الحق ویعلمون ان اللہ وَيَعْلَمُونَ أَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ الْمُبِينُ. الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم. الخبیثات للخبیثین. نپاک عورتاں نپاک مرداں واسطے نے, گندیاں بیبیاں گندیاں مرداں
چکلے دا مال چکلے والیاں واسطے وے، موٹے دا مال موٹے والیاں واسطے وے، حرام دیاں بیبیاں حرام زادیاں واسطے نے، ناپاک عورتاں ناپاک مرداں واسطے نے، اوے بھنگیاں تے شرابیاں شرابیاں تے بھنگیاں واسطے نے، ٹبی بازار دا مال ٹبی بازار دے ٹھیکیداراں واسطے نے، وطیبات للطیبین، آکھو سبحان اللہ، وطیبات للطیبین، وطیبات للطیبین، ٹبی بازار دا کوئی ٹھیکیدار ہے آئے نوٹ کر لے، وطیبات للطیبین، پاک بیبیاں پاک مرداں واسطے نے، نبی پاک بولو نبی، ماں دے پیٹ وچ پاک پیدا ہویا پاک، جوان ہویا پاک، نبی بنیا پاک، معراج نو گیا پاک، مکے وچ نبی پاک ہے، مدینے وچ نبی پاک ہے، اج قبر وچ پاک ہے، کل خدا دے دربار وچ پاک اٹھایا جائے گا، جے نبی پاک ہے تے ایسا